الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله مولانا العظيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال پڑھیے اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد مبارک وسلم علیہ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نعمت اللہ بندہ پروردگار امت یا احمد نبی دوست زارے چار یار تابع اولاد علی مذہب انفی دار ملت حضرت خلیل خاک فائدوں سے آزم زیر سایہ ہر ولی ایڈیاں گوڑیاں جگتے چھاں لبدیاں پتری پاوے لکھ جہان تم دے مایا کھڑے سارے جگ تو چنگے پتری پاوے لکھ جہان تم دے مایا کھڑے سارے
پہنچیے لبدیاں نے ٹر جاوڑی لبدیاں نے کم کی دوست تبارک و تعالی جل شانہ و امن والہ دی حمد و صلاۃ و بعد تعریف و توصیف احمد مجتبی امام الانبیاء سدرہ دے راہی اللہ دے ماہی مدینے دے تاجدار دکھیاں دے غمخوار حضرت آمنہ دے سونے لال جانے کائنات جانے جہانی کائنات وجہ تخلیق کائنات باعث تخلیق کائنات حضور نبی رحمت نور مجسم شفیع بنی آدم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات کے عقیدتاں دا چاہتاں دا محبتاں دا درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد دعا ہے خالق کائنات مالک کائنات رازق کائنات مسجود کائنات واللہ علا کل شین قدیر دشان والا مولا میرا مالک سچ دے حق بیان کرنے دی سن سنا کی اساں سارے نوستے عمل کرنے دی توفیق عطا فرمائے بحمد اللہ تعالی یہ محفل اپنے اختتام وال رواں دواں ہے اسٹیج زینت علماء کرام حضرت علامہ مولانا قاری محمد سجاد حیدر صاحب اور ساڑھے بائی مہمان تشریف لے کے آئے نقیب اہل سنت اللہ کریم انہاں دے علم عمل عمرت مزید اضافہ عطا فرمائے آپاں سارے آج اس واسطے کٹھے ہوئے ہیں بھائی محمد رضوان صاحب انہاں دے غم میں شریک ہونا سے دعا کرو اللہ کریم اس ساڑھی مائی صاحبانوں جنت الفردوس وچ مقام علیین عطا فرمائے اللہ کریم اس مرحومانوں حضرت سیدہ طیبہ حضرت فاطمہ زہرا دی تطہیر دی چادر کا سایہ نصیب فرمائے اللہ کریم بھائی رضوان صاحب بھائی شفقت صاحب دیگر اہل خانوں صبر عطا فرمائے صبر دوتے اللہ کریم اس اجر عطا فرمائے میرا کریم اللہ سانوں بھی مرنے تو پہلے اس قبر دی اس گھاٹی دی آخرت دی فکر کرنے دی موت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے کوئی آج کوئی پہلا بیان نہیں ہے کہ جڑا میں احباب سنا رہے ہیں چونکہ میں تواڈے مزاج تو واقف ہاں تسی احباب میرے مزاج تو واقف ہو اپاں صرف دو چار گلاں کرنیاں نے کہ جنہاں دے اوتے اسی عمل کرنا لے بن جائیے تے الحمدللہ جی میں ساڑھا اسلام پکا تے سچا ہے جی اگر بندہ بھی ایڈا سچا ہو جائے تے چاہتا ہے کوئی لچے دار تقریر نہیں صرف میں دو چار گلنا باپ نو گوشے گزار کرنیاں نے اسی او کام کیوں نہ کریے جنہ کمہ دی بھجاں تو ساڑھے سے اللہ بھی راضی ہو جائے اللہ دا محبوب بھی راضی ہو جائے بلکہ اسی دنیا نو راضی کرن واسطے اسی اللہ دی یاد نو بلا دینے ہیں لوکاں نال یاری لائی پھرنے ہیں جی لیکن ایک بات یاد رکھا درا چونکہ میں کافی جگہ تے گزارش کر رہا ہوں کہ مولا کائنات مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ نواب کا فرمانے نشان فرمایا لوگو ہر اس چیز نال نفرت کرو جڑی فنا اڑا لیے پوچھیا گیا یا علی پھر محبت کی دینا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا ہر اس چیز نال نفرت کرو جڑی فنا اڑ والی ہے اس رب نال محبت کرو جدا نام باقی رہ جائے رب نال محبت کرو جدا نام باقی حضرت موسیٰ کلیم اللہ علیہ نبی جناب علیہ السلام اللہ دے پیغمبر جنہ دے بارے میرے رب نے فرمایا من کلم اللہ انہاں وچ شانہ والا کلیم ہے جس میں رب دے نال ہم کلام کیتا گلاں کیتیاں حضرت موسیٰ فرماند نے کائنات آ جاؤ یہ دنیا اگر اتو ویک سونا اس دنیا دا نظارہ ویک سو کیونکہ اللہ ڈاڈا کوئی نہیں بندے کو ڈاڈے ہو گئے ہیں جی
اے چونکہ اسی لفظ استعمال کرتے ہیں نا جی وہ اللہ دی ذات تبوں ڈاٹی ہے اے جملہ اے کفری ہے استغفر اللہ علماء تشریف فرمانے یہ نہ بولیا کرو یہ ہرگز نہ بولیا کرو یہ دائرہ اسلام کو خارج کردا ہے او بھائیا جڑا رب 70 ماما تو ڈھیر پیار کردا ہے وہ بھلا اپنے مخلوق نال گھاٹا دا سوچ سکدا ہے اے ہن کا چونکہ اکثر اے ساڈے ہن بندے ٹرے ہوندے نال سماڑیاں نو لے کے پیراں کو جی آؤ پیراں کو چلیے او بھائیا کی کرن جاندے پے ہو کچھ تویز لین جا رہے ہیں جی ساڈا کاروبار بند ہو گیا تے پیراں کو جانا با کاروبار کھولو میں کہا بھائیا یہ بڑ تو رب نال شریک نہیں بنیا بیٹھا اس رب ساڈا کاروبار بند نہیں ہون دیتا ہے پیر کون نے کاروبار کھولن والے تے بند کرنے آج تو اور کام نہ بھی ہوگا نا تے بندہ استانہ کھول کے بہ رہے جیڑی منگائی ہے میں نہ واہ واہ ہو جانی دو چار بندے مرید بنا لے استانہ بنا کے بہ گیا دم درود یہ تو پتہ ہے نا شفا اللہ دی ذات دینی ہے پر بھائیا نہیں میرے کریم آقا نے فرمایا بھلی بھی یہ جدا ویکھ جنوں ویکھن نال خدا یاد آ گیا بھائیا حضرت ابراہیم نے فرمایا سی وہ سارے جڑے ویلے بہت تروڑے نا تو نمرود تو دی قوم آ گئی تو انہاں آکھیا بھی یہ کہیں تروڑے تے جڑا سارا تو بڑا بوتا آیا او دے تے آپ نے گواڑا چ رکھیا جڑے ویلے پیچھے ہٹ کے میلا ویکھیا تے انہاں آکھیا سارے بہت کسے دا کان کوئی نہیں کسے دا ناک کوئی نہیں کسے دی باں کوئی نہیں یہ کام کہیں کیتا ہے انہاں آکھیا جی ایک کہ اللہ دا نبی بن کے آندا میں ابراہیم تو بتاں دے خلاف بڑا او دے کولوں پوچھ لیا پتہ نہیں اس نے کام نہ کیتا ہوے حضرت ابراہیم تشریف لے کے آ گئے او میں آکھیا بھائیا آج کل اسی گنا لے کے نال بندے بڑے بڑے باڈی گارڈ لے کے ٹردے پھردے بندے ہوندے ہیں جیڑا حق تے ہوے او دے نال اللہ بھی ہوندا ہے اللہ دا سونا محبوب بھی ہوندا یہ لیونی او لے آئی جانی ہے بھائیا یہ لیونی او لے آئی جانی جڑے ویلے حضرت ابراہیم نو سدیا تے او نمرود آکھن لگا جی دسو اے کام تساں کیتا ہے فرمایا میں نہیں کیتا انہاں آکھیا جی مڑ کے کیتا ہے فرمایا او جڑا سارا تو بڑا بت ہے جی تسی پوجا کر دے آئے ہو ایدے کول پوچھو مینوں کی پتہ بت کی پوجا انہاں دی پوجا تسی کر دے ہو سجدہ انہاں دے کے کر دے ہو آپ جو مشکل کشائی بھی یہ کر دے فروٹ تے کھانے بھی انہاں دے کے لے کے ہوندے ہو او جڑے ویلے انہاں دے نمرود دے گل سنی نا تے حضرت ابراہیم نے فرمایا بھئی او جڑے موڈے تے گھوڑا پیا ایدے کول کیوں نہیں پوچھدے تے تواڈے پتاں نوں حالو بے حال کنے کیتا ہے انہاں کہ ابراہیم تا بول نہیں سکدے فرمایا وہ لوگوں بعد آ جاؤ او جڑے اپنے تے آئی ہوئی مشکل نہیں ٹال سکدے او تواڈیاں ساڈیاں حل کیویں کر سکدے جڑے اپنے تے آئی مشکل نہیں ٹال سکدے او ساڈیاں کیویں حل کر سکدے او بھائیا پیڑ حضرت پیر باو نے فرمایا پیر بنایا پیڑ نہ جاوے اس پیڑ دا کی فائدہ پیرو بنا جی دے کر جائیے تو خدا دی قسم ہے پہلی یہ گل کرے جدوں دے کر جائیے نہیں نہ کیے جی سانو کوئی تویز بنا دو ساڈا کاروبار بند ہو گیا میں تیری دے مزاج دا بندہ تے گلاں تہاڈے تھوڑیاں کر کے سنانیاں پیر کول اس واسطے نہ جائیے بس ساڈا کاروبار بند ہو گیا ہن مثال دیندا پیا او 70 ماما تو ڈیر پیار کردا ہے مثال دیندا پیا مڑ کو فتوا نہ لا چھڈے کیونکہ اج کل سانو ڈیر فتواں دا ڈر بڑا ہوندا ہے ہاں اے فتوی اکثر بندے جدوں عورت فوت ہو جائے نا عورت فوت ہو جائے کہ قبرستان دے اندر کوئی بندہ بھلے چکے نال پڑھدا لان بھی لگے نا حضرت صاحب کوئی بھلے چکے نال پڑھدا لان بھی لگے نا تے دن ہوئے پیچھے ہٹ جو غیر بار ہم کو یہ دا منہ نہ ویکھے او بھائیو تے ہر بندے نو فتوا یاد ہوندا ہے جوندیاں تے نو خیال نہیں آیا کہ یہ دا منہ کسے نہیں ویکھنا قبرستان وچ بڑا فتوا یاد آ جاندا غیر مار میں دا منہ نہ ویکھے دا منہ کوئی نہ ویکھو بھائیا جوندیاں وچ تے شریعت جوندیاں وچ تے دین اسلام میں پتہ نہیں تو کس اسلام دی گل پیا کرنا ہے میرے قریب آقا نے ارشاد فرمایا صحابہ جڑے ویلے عورت فوت ہو جائے نا عورت فوت ہو جائے جڑے ویلے اونوں کپڑے دے اندر ڈھانکیا جاندا ہے نا کفن پہنایا جاندا ہے تے اللہ دے فرشتے ویکھ کے مسکران دے صحابہ دے کیتی ارسلوں نے مسکران دی وجہ کی ہے میرے کریم آقا نے ارشاد فرمایا صحابہ فرشتے ویکھ کے مسکران دے پکیٹی جھلی ہو گئی ہیں دنیا طرح کے لوکاں کو پردہ نہ کیتا ہن بھی تو پردے وچ آ رہے گئی لوکاں تو پردہ نہ کیتا ہن بھی تو پردے وچ آ نہیں گئی بھائیا صرف میں یہی پیغام دینا چاہنا پیراں کو یہ نہ لے کے جاؤ جس ساڈا کاروبار بند ہو گیا جی جانے میں یہی اس واسطے جا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ کہ جانا میں یہ اس واسطے جا انہاں نوں جا کے آ کے سانوں دسو رب دا سیدھا راہ کیا ہے رب راہ جاندا کیڑا راہ ہے بھائیا مثال دے طور تے کہ اودو کاروبار بند ہو جاوے بھائی توجہ میرے رکھو توجہ جی اودو کاروبار بند ہو جاوے میں
تسی ہو کوئی بھی ہے کوئی دا کاروبار کھول سکتا ہے بولو تو صحیح ہے یہ ادو بند ہو جائے کوئی کھول سکتا ہے ہن موت آ جائے ایک اللہ دا انمول تحفہ ہے الموت تحفۃ المومن میرے کریم آقا نے فرمایا موت مومن واسطے تحفہ ہے ایویں گھبرا رہے ہو ایویں پریشان ہوندے ہو موت مومن واسطے تحفہ ہے گھبرانا نہیں چاہیے تے جس بندے تے موت آ جائے تھوڑے میرے وچوں بندہ کوئی زندہ کر سکدا ہے کوئی کر سکتا ہے نہیں تے جے کاروبار فرض کیتا ادو بند ہو جائے تے سارے اسی اکٹھے ہو جائے تا کاروبار کھول سکنے ہیں تے جے کاروبار ادو ہی کھلا تے موڑا کہ جو تو توید لے آوی جی او مڑ ساڈا کاروبار کھول دین گے بھائی مڑ تے شرکت بازی کیتی ہے مڑ تے اللہ دی ذات تے یقین تے کوئی نہ نماز پڑھ اس کو پہلے کہ تیری میری نہ پڑھ جائے گھران دے اندر دکھ آ گئے گھران دے اندر پریشانیاں نے گھیرا پا لیا گھران دے اندر تکلیفاں تے مصیبتاں آ گئیاں آج بندے جانتے ہیں مولوی صاحب سانو کو تحفہ دسو سانو کوئی ایسی چیز دسو وظیفہ دسو ساڈے گھراں دے اندر بے سکونیاں بڑیاں بے چینیاں بڑیاں بھائیا تو گھر دے اندر اپنی ماں بہن بیٹی نو نماز دس کہ نماز پڑھ مسجد اندر آ کے تو نماز پڑھ میرے کریم آقا نے فرمایا کیڑا بندہ اللہ دی بارگاہ وچ جھک جاندا ہے میرا کریم اللہ کائنات دے سامنے تو جھکن نہیں دے گا یہ نماز پڑھ جڑی مولا حسین نے کربلا دے ٹبیاں تے نماز پڑھی مزاج ہوتی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے حسین دسیا رضا خدا دی یہ ناز وچے نہ یاد وچے سلام پھیرن کے بعد لوگوں نماز ہوندی ہے سب پوری حسین سجدے تے سر کٹا جائے حسین آج بھی وہ نماز پڑھ جیڑی مولا حسین کربلا دے ٹبیاں تے پڑھی وہ قرآن پڑھ جیڑا مولا حسین نے کوفے دے بازار دے اندر پڑھیا ہے شام دے بازار دے اندر پڑھیا ہے یزید دے دربار دے اندر پڑھیا ہے وہ بھائیا 150 بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے وہ نہ کیا عجیب کاری بیٹھے دھڑ نال ہی کوئی نہیں پھر بھی اللہ دے قرآن دی تلاوت کرنا جا رہا ہے آؤ حضرات اپنی تقریر نو مکائیے میرے رب نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ نے فرمایا میری عبادت کرو میرے نال کسی نے شریک نہ ٹھہراؤ پھر خالق کائنات نے فرمایا اپنے ماں کے باپ کے نال اچھا سلوک کرو اور میرے مسلمان بھائیو اللہ کریم نے پہلا ارشاد فرمایا میری عبادت کرنی تجھے مقام تے فرمایا میرے نال کسی نے شریک نہ ٹھہرایا جے تیسرے مقام تے اللہ رب العالمین نے فرمایا اپنے ماں تے باپ دے نال چنگا سلوک کریا کرو اپنے ماں تے باپ دے نال محبت کریا کرو میرے کریم آقا دے پیارے غلاموں بھائیو میں اکثر گل کردا ہوں جدوں بندے حاجی حج واسطے جاندے نے جدوں حاجی حج کرن جاندے نے انہاں نوں صفا تے مروہ دیاں دوڑاں وی نصیب ہوندیاں نے انہاں نوں ہجر اسود دے بوسے نصیب ہوندے نے دعا کرو اللہ سانو ساریاں بار بار مصطفیٰ کریم دے سونے شہر دی زیارت نصیب فرما دے حضرات جی وقاری ہو شہر جدے بارے میرے کریم آقا نے فرمایا من زارا وجبت لہو شفاعتی من زارا قبری وجبت لہو شفاعتی فرمایا جنہیں میری روزہ انہوں کی زیارت کی تھی میں محمد بروز قیامت کو بھی شفاعت کرانگا اللہ کریم سانو ساریاں بار بار زیارت نصیب فرما دے جدوں حاجی حج واسطے جاندے نے جدوں حاجی جا کے حج کردے نے بھائیا اوتھے جا کے کبھی سعودیہ والیاں لے کے نہیں لکھا تینوں مبارک ہووے تیرا حج اللہ نے قبول فرما لیا ہے انہاں کولوں پوچھیا جائے کیا وجہ کی ہے اندے نے قبول کرنے والی اللہ دی ذات حج نو قبول کرنے والی اللہ دی ذات لیکن جدوں حاجی حج واسطے جاندے نے کوئی سعودیہ والا ٹکٹ نہیں دے گا لیکن ایک ایسا وظیفہ ہے جدے جناب خرچہ بھی نہیں آندا جدے دیہاڑیاں بھی نہیں بھجدیاں ایک کم جدے بارے میرے آقا نے فرمایا تیرے گھر دے اندر اگر تیری ماں زندہ ہے تیرا باپ زندہ ہے انہاں دی زیارت کرے اللہ مقبول حج دا ثواب عطا فرما دے گا اور ہر رات آخری بات کر کے اجازت چاہوں گا حضرات کرانگا شہر حضرت خواجہ برس کرنی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دا غلام ہے بھائی جان اس غلام 20 سال ہو گئے حضور دی زیارت نہیں کی
کیتا ہے ایڑ نو بند کیتا ہے ذہن دے اندر خیال آیا اج میں جا کے آمنہ دلال دا دیدار کر کے آواں بھائیو دعا کرو مرنا تے اکبر آئے اللہ مرنے کو پہلے سونے محبوب دی زیارت نصیب فرما دے حضرت خواجہ ایسے کرنے ذہن دے اندر خیال کیتا ہے میں جا کے سونے محبوب دا دیدار کرنا ہے بلکہ آپ نے کیویں فرمایا ہوئے گا آپ نے فرمایا ہوئے گا میں کو جی میرا دل بڑی سونا میں کیوں کرے اس نو انسان پہلا یقین ہی ہوگا میری اماں میرا انتظار پہ کر دی ہوئے گی میرا پاپا میرا انتظار پہ کر دی ہوئے گا بھائیو میرے کریم آقا دے غلاموں بندہ کیڑا خوش نصیب ہے جدے سر دیو دی ماں دا سایہ بھی موجود ہے اور باپ دا سایہ بھی موجود ہے بھائیا جدوں سر تو سایہ کر جاتا ہے پھر انہوں دا دیا جھڑکا کھانیاں پونڈیاں نے پھر وہ یتیمی دا دعویٰ کر دائے اگر سر دے باپ ہوئے آگے خبردار میرے پتر نونگلی نہ اٹھا دیا جے اگر باپ ہوئے آگے خبردار میرے پتر نو جھڑکا نہ دیا جے کائنات والے ہو ہمیں بندہ جیٹا بھی چودری چلم بچار بن جائے ماں دی دعا نہ ہوئے باپ دا پیار نہ ہوئے نہ کدی کامیاب نہیں ہو سکتا مکان بھامیں کچا بھی ہو یا بھامیں کوٹھیاں نہ ہوئی ہوں اگر تیری میری ماں جدوں دروازے تیار کے اپنے پتر نو سینے دے نال لاندیے اپنے پتر دا متھا چوم دیے پتر دے سارے سکیڑے دور ہو جاندے پتر دے سارے سکیڑے لے جاندے عارف گڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے قلم اٹھایا آپ کی فرماندے نے بھائی بھائیاں دے او درد وڈوں دے بھائی بھائیاں دیاں باواں او باپ سراں دے او تاج محمد اد ماما ٹھنڈیاں چاواں اللہ تو بندہ بڑا خوش نصیب جدی ماں اج بھی دعاواں کر دیے وہ بندہ بڑا خوش نصیب جدا باپ اج بھی پتر دیر ہو جاوے وہ دے یاراں کل پوچھدا ہے کدھرے میرا لال تے نہیں ویکھیا کدھرے میرا پتر تے نہیں ویکھیا شالا کسے نو کوئی پتر دی آواز دین والا ہوے شالا
شالا کو کسے دی کن مدن آلائی ہوئے بھائیہ شالا کو کسے دی سنبھال کرن والا ہوئے حضرت خواجہ ویسے کرنی ماں پیرا میں چاہ گئے نبی نمائیں عرض کی تھی اماں اجازت دے میں آج قبلی والے محبوب کا دیدار کرنا ہے آج اگر میں نے اجازت دے آج میں مدینے آنے محبوب زیارت کرنے میں بھائیہ تو تھے میں بڑھائے نظر جانے حضرت صاحب کدی ماں دے کولو نہیں پوچھیا کدی باپ دے کولو نہیں پوچھیا پتر دیر نال گھر آ جائے ماں پوچھ لیے پترائی بھی دیر کیوں کی گئی اگو پتر جھڑکا مارنیاں شروع کر دینا ہے اما میں یارہ نال کیا سی اما تینوں پوچھڑ دا چی حقے بایا پتہ اس ویلے لگ جائے اس ویلے کوئی پوچھڑ والا نہ آئے پتہ اس ویلے لگ جائے اس ویلے کر دے اندر مان آئے کر دے اندر باپ نہ آئے قربان ہو جانا حضور دا غلام حضرت خواجہ ویسے کروی تو جانا محبوب نو ملن پیارے اجازت اپنی ماں دے کولو پیارے اجازت اپنی ماں دے کولو طلب پیا کردہ ہے ماں دے کولو سارا راشن رکھیا ہے حضرات بالکل متصر کریے ماں کہن لگی پترا میں سنیا مدینے چار پیر جان دے لگ دینے چار پیران دے لگ دینے اٹھا پیریاں وچ ہو کے واپس آ جائیں عرض کی تھی اماں ٹھیک ہے حضرت خواجہ ویسے کرنی جدو مدینے لی سرزمین تے پہنچے نے آکے مومنہ دی ماں حضرت اماں شاسو صدیقہ دے حضرت دستگ دیتی ہے آواز آئی مطلق قلبہ آن والے آکانے عرض کی تھی اماں جی کوئی ہوئے جلسہ سارا کچھ یار دے نات قربان کر چھڑیا سارا کچھ مدینے آلے دے نات قربان کر چھڑیا اماں جی محبوب نو ملنا ہے اماں جی محبوب نو ملنا ہے فرمایا سرکار کدھرے گئے ہوئے نے تھوڑا جا انتظار کر لو مسجد نبوی دے اندر بیٹھ جاؤ حضور آ جان گے مل کے پھر واپس چلے جانا عرض کی تھی اماں جی اگر محبوب دا انتظار کرا ماں دی وعدہ خلافی ہو جاوے گی اٹھا پیریاں میں جو ہو کے واپس جانا ہے محبوب دا انتظار کرا ماں دی وعدہ خلافی ہو جائے گی ماں دی نافرمانی پہ بھی ہو جائے گی عرض کی تھی اماں پھر پڑھے میں جو ہو جاؤ میں ہو چیزہ دیکھ لما جدے وچ اللہ دا ماہی پیا وسدا اللہ دا ماہی پیا وسدا تینو چومے اکھاں دے نالے راواں سکڑے جاواں دی مٹی گے مدینے دیے تینو چومے اکھاں دے نالے راواں سکڑے حضرت خواجہ ویسے کرنی بیڑے بچ آ گئے جدو یار دے بیڑے بچ آئے چم دے کدی کسی جگہ نو گوسا دے دے کدی کسی جگہ نو چم دے نے آنے نے کہتے مقدرہ والے جڑے ہر ویلے یار کیا نگاہ وچ وسے کہتے نصیبہ والے جڑے ہر ویلے یار کیا نظراں وچ وسدے ہو بھائیا سی کہتے نصیبہ والے زہرا دا بابا جان لائے جنہاں نو حسنین کریمین دا نام جان لائے آیا جی میں ربی اول شریف دا چند چڑھ گیا ہے آج جدوں کسی نو جگہ تے ایسا جو آ جائے نواں تھانے دار آ جائے اسی ہار لے کے ٹرے ہونے اسی مٹھائیاں دے ڈبے لے کے ٹرے ہونے بھائی صاحب کسے پیا جانے آیا جی نواں تھانے دار آ جائے نواں ایسا جو آ جائے
سکتے تھوڑی جی دیر کے بعد میرے حضور تشریف لے کے آئے فرمایا اچھا کوئی آیا سی اور یقین سونے کو دور دراز تو آیا سی پیروں تے چھالے بھی پے ہوئے سن اٹھ دی کھلدا لباس بھی پھٹیا ہویا سی والا دے اندر دھوڑ بھی آئی یہ پیا لگدا جی میں کوئی نور آیا ہوئے میرے ویلے میرے کریم آقا بیڑے میں چڑھ فرمایا نبی دے غلاما کیا شان تیری آپ کے چلا گئے خوشبو میار دے بیڑے چھڑ گیا ہے ادھر حضرت خواجہ ویسے کرنی ماں دے کول آ کے دروازہ کھولیا جدوں دروازہ کھولیا آمی نبی نہیں گئے جدوں بوا کھلیا فرخوزیاں نے ویسا آئے بھائیا ماں یوں دیئے بھاوے نبی نہیں ہوئے پتر دیوں کا پتہ لگ جاؤں گا فرمایا پتر آیا گئے جی اماں جی آیا گیا فرمایا یار ملے نہیں کہ کوئی نہ اماں جی کوئی نہیں ملے فرمایا سونے پترا پھر اتھے لے کے محبوب دا انتظار کر لیں دیوں عرض کی اماں اگر انتظار کرا تھوڑی بےدبی ہو جانی آئی پھڑا حکم تے مننا آیا ماں کہن لگی پترا پھر جا ماں تینوں دعاواں دیندی ہے ساری کائنات محبوب دا ذکر کرے گی اپنا دلال تیریاں گلاں کردا رہے گا ساری کائنات محبوب دا ذکر کرے گی محبوب تیریاں گلاں کرے گا بھائیا اگر اسی چاہنے ہیں کہ اسی اپنے آپ کو سدھاریے اگر کوئی گناہ پہ کردا ہوئے انہوں برا آکھ کیونکہ ہن اساں وہ وقت دور نہیں ہن